الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته الآية صدق الله العظيم. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، سادے محترم بھائی فصیح اللسان حضرت مولانا سلطان احمد صاحب سونے انداز دے اندر قرآن و سنت دی روشنی وچ اپنا محفظ ضمیر تساں احباب دی خدمت وچ پیش فرما گئے. موسم دی نزاکت دے پیش نظر میں لمبی تمہید تو بچدے آیا چند موٹیاں موٹیاں گلاں عرض کرنا چاہنا تے میں تساں بزرگاں دی بھائیاں دی منت اے کرے ساں کہ اللہ واسطے اے میری گزارشات یاد رکھے. بڑی طویل مدت تو بعد این ڈیرے تے حاضری تھئیے. میں کو تا او سال بھی ہن یاد نہیں رہے. شاید وقت اگلی ملاقات تواڈی ساری قیامت دے میدان وچ تھی وے. اج دی نشست وچ جتنی دیر تک موسم سازگار ہے میں تساں احباب دی خدمت دے اندر قرآن مجید دے حق عرض کرنے جڑے ساڈے ذمے ہیں. پہلا قرآن مجید دا حق کہ اللہ کریم دے قرآن نال ایمان گھناونا ضروری ہے. جیڑا بندہ قرآن پاک نال ایمان نہیں گھنایا، ایمان گھناون دا مطلب قرآن پاک کو اللہ دا کلام مننے، لا ریب کتاب مننے. ای کتاب دے اندر کہیں قسم دا شک نہیں، رب العالمین دی طرفوں نازل تھئیے. این گل نال ایمان گھناونا ہر بندے واسطے ضروری ہے، ورنہ نجات نہ تھی سی. اے بھائیاں کو میری گل سمجھ آ گئی ہے؟ اللہ راضی ہونے ہاں نہ تا کرو چاہ اللہ راضی تھی پوسی. پہلا قرآن مجید دا حق ساڈے ذمے کہ قرآن پاک تے ایمان گھناونا. اللہ کریم نے جتھا کامیاب لوگاں دا ذکر فرمایا ہے ان اتھا انداز لکھا ہے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم.
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ انہاں صفتاں والے لوگ جیڑیاں صفتاں میں اللہ کریم نے بیان فرمائیاں، انہاں صفتاں والے لوگ ہدایت دے اتے ہن جری ہدایت انہاں دے پروردگار دی طرفوں آئیے، ہدایت والے تے نمبر اولئک هم المفلحون، تے انہاں صفتاں والے لوگ دنیا تے آخرت دے اندر کامیابیاں حاصل کرن والے۔ اللہ کیریاں صفتاں والے لوگ فرمایا الذین یؤمنون بالغیب، جیرے ان ڈٹھا ایمان رکھ دن، اللہ کو ڈٹھا نہیں لیکن ایمان جنت کو ڈٹھا نہیں لیکن منے دن، دوزخ کو نہیں ڈٹھا لیکن ایمان تے یقین رکھی بیٹھن، فرشتہ دا دیدار نہیں کیتا لیکن منی بیٹھن، الذین یؤمنون بالغیب، ان ڈٹھا ایمان رکھ دن۔ نمبر 2 وَيُقِيمُونَ الصَّلَاةَ، تے نماز دی بھی پابندی کریں۔ نمبر 3 وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تے جو کچھ میں اللہ کریم نے انہاں کو دیتا ہے اس بھی جو خرچ بھی کرے دے رہا۔ تے نمبر 4 والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، جیرا قرآن پاک تہاڈی طرف نازل کیتا گیا میرے محبوب، این قرآن پاک نال بھی ایمان رکھ دن، تے تہاڈے تو پہلے جو کچھ نازل تھی ہے پچھلے انبیاء علیہ السلام تے اس نال بھی ایمان رکھ دن، اے بندے کامیابین۔ تے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، تے آخرت نال بھی یقین رکھ دن، قیامت دے میدان دے اندر جزا سزا برحق کے، حساب کتاب ہونا برحق کے، اعمال دا تلنا برحق کے، جنت جہنم دا فیصلہ ہونا برحق کے۔ جتھاں اللہ کریم نے ایمان بالغیب دا ذکر فرمایا، نماز دی پابندی دا ذکر فرمایا، خرچ کرن دا ذکر فرمایا، آخرت نو منن دا ذکر فرمایا، نال نال اے بھی کامیاب لوگاں دی صفت بیان فرمائیے کہ پہلیاں کتاباں کو بھی منے نن تے قرآن پاک نال بھی انہاں دا ایمان اے کامیاب ہیں۔ اللہ راضیوں نے اللہ دے گھر ہی وے کہ فیصلہ کیتی ونجو، جیڑا بندہ قرآن نال ایمان نہیں رکھدا او بندہ کامیاب تھی سکدا ہے؟ ایک ہندو قرآن کو نہیں منے دا او کامیاب نہیں تھی سکدا، سکھ عیسائی یہودی اللہ کریم دے قرآن نال ایمان نہیں رکھدا او کامیاب تھی سکدا؟ اور جنہاں دا یقین پکا ہویا انہاں دا جواب تا اچا سی، قرآن کو نہ منن والا بندہ کامیاب تھی سکدا نہیں۔ پہلا حق قرآن پاک نال ایمان گھناونا۔ ہن دوجا مقام سنا ہے اللہ کریم فرمیندن وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ، اور چونکہ اندھار ہے حوالہ میں نال نہ دکھا سکدا، ورنہ مزاج تو میں رہی میں حوالہ نال لکھے نہ ہونا۔ بطن نخلا دے مقام اتے آپ صلی اللہ علیہ وسلم قرآن پاک دی تلاوت پہ کرے نن، اللہ کریم میں گناہگار کو مقام دکھایا ہے۔ اتھاں عربہ نے آج کل مسجد بنائی ہوئی ہے، تے مسجد دا نام رکھا نے مسجد الجن۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بطن نخلا دے مقام تے
قرآن پاک دی تلاوت پہ کریں دن فجر دی نماز وچ اللہ راضیوں نے مہربانی کر کے چپ کروا چاہا اور رب العالمین جنہ دی جماعت کو پھیر لیتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی طرف قرآن پاک دے پاسے پھیر دیونا اے رب العالمین دی مہربانی ہو دیئے اسا تساں جو کٹھے تھے ساڈا کیڑا کمال ہے لوگاں دیاں راتاں گزر دیاں پیاں سینا ماواں وچ لوگاں دیاں راتاں گزر دیاں پیاں اللہ دی نافرمانی وچ کیڑا میں درد دل بیان کراں خدا دی قسم ہے بیان کریں دے بندے کو حیا آندا ہے اج اساں سویرے مری تو ٹرے ہیں جڑے مری چوں اساں نکلن لگے ہیں ساڈی گڈی تے اگوں ہی کار آئی رک گئی ہے رستہ تھوڑا بلا گئی کار دے وچ وی سی آر چلدا آندا آئی کار دے وچ چلتے ہی وینے تے فلم وچ لگی آندی آئی چونکہ ساڈی گڈی پیچھے ہوئی تو نظر آندا آئی فوٹو حیران ہو گئے میں پورے ملک دے اندر سفر کرے نا میرا اے پہلا چانس ہے بے چلدی گڈی دے اندر وی سی آر چلدا آندا ہوئے چھوٹا جتنا یہ ایو کچھ ہے کنن ہاتھ لائے سے خدا دی قسم سفر ہی کریں دے پیں تے فلماں دیکھ دے پیں سارے بندے ایک کلور کوٹ کو پرے تو نہیں ایک چند مہینے پہلے کلور کوٹ دے اندر جکھڑ آیا تے ہوٹل دی چھت ڈٹھی ہے لوگ فلم دیتے بیٹھن فلم دیتے موت آ گئی ہے کلمہ نصیب نہیں تھیا ایک کلور کوٹ نال کھڑوتا ہے ایک قرآن پاک دی محفل دے اندر توڑا میرا کٹھا تھی وینا ساڑا کمال نہیں اللہ دی مہربانی ہے اللہ کریم نے جنہ دی جماعت نو پھیر لیتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی طرف اللہ فرمینے یستمعون القرآن وڈی توجہ نال وڈے دھیان نال قرآن پاک دی تلاوت سننا شروع کر لیتی نے وات آمنا دلال دی مٹھی زبان ہوئے رب العالمین دا قرآن ہوئے تے صاف دل ہو گئے جن قرآن دی تلاوت پہ سنن تے آپس ایک دوجے کو آکھن لگے فلما حضروا آگئن جر ملے موقع ہوتے قرآن دی تلاوت تھی دیا دیکھ کے ایک دوجے نو آکھن لگے آن سے تو چپ رہو اپنی زبان کو حرکت بھی نہیں دیونی بڑے دھیان تے توجہ نال قرآن دی تلاوت سننا شروع کی تینے رب العالمین فرمینن انہا جنہ قرآن دا ادب کیتے توجہ نال دھیان نال قرآن سنائینے تے زبان کو حرکت بھی نہیں دیتی میں اللہ نے قرآن دے ادب کرن دی وجہ کو جنہ کو ایمان دی توفیق عطا فرما دیتی اللہ راضیوں نے این واسطے تو کو منت کرے دے ہیں با قرآن پاک بیان تھیندا پیا ہوئے تو گپا نہ ماریاں کرو اللہ ناراض تھی رہندا ہے قرآن دا ادب پہ کرے دے ان سے تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم قرآن دی تلاوت پہ کریں تے جن خاموشی نال بڑے دھیان نال بڑی توجہ نال قرآن پاک دی تلاوت سن دے بین تے مسئلہ بھی ایو ہے قرآن پاک جر ویلے پڑھا ونجے توجہ تے دھیان نال سن دے تے زبان کو حرکت بھی نہیں دیونی اللہ فرمائن وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ جر ویلے قرآن دی قرات کی تی ونجے دھیان نال بڑی توجہ نال قرآن پاک کو سنا کرو تے چپ رہ کرو قرآن دی تلاوت پڑھائی دے دوران اپنی زبان کو حرکت بھی نہیں دیونی یہ تساں قرآن دا ادب کیتا میں اللہ کریم توڑے تے رحمتہ نازل کرے سا ہن دھیان نال سنے سارے بھرا ایک بندہ امام ہے دوجا بندہ امام دے پچھو نماز پڑھن والا مقتدی ہے تے تریجا بندہ کلا نماز پڑھن والا ہے ترے بندے امام ایک امام دے پچھو نماز پڑھن والا دو تے کلا نماز پڑھن والا ترے الحمد شریفی قرآن ہے سورۃ فاتحہ الحمد شریفی قرآن ہے امام جے کر الحمد شریف نہیں پڑھدا امام دی نماز نہیں تھیونی
جیڑا بندہ کلا نماز پڑھدا کھلوتا ہے، جے کلا نماز پڑھن والا الحمد شریف نہ پڑھے این بندے دی نماز بھی نہیں تھیونی۔ ہن تیجا بندہ بچ گیا نے جڑا امام دے پچھو ڈیتی کھلوتا ہے، اے الحمد شریف پڑھے کہ نہ پڑھے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم انما جعل الامام لیتم به اذا کبر فکبروا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے امام اس واسطے مقرر کیتا میں دے کہ تسا امام دے پچھو پچھو ڈرے کرو، جڑے امام آکے اللہ اکبر تسا بھی آکھا کرو اللہ اکبر۔ امام تو پہلے تا پچھلا کو نماز شروع کرن دی اجازت نہیں۔ ہن جو عشاء دی نماز اللہ راضی نے پڑھی سے صفا بن گئیں، امام سے مسلے تے آ گئے تے پچھلا مقتدی جڑا کھلوتا ہے صف وچ او آکھے میں امام تو پہلے نماز شروع جا کراں، ٹھیک ہے؟ اللہ راضی ہونے ٹھیک ہے نا؟ اذا کبر فکبروا، امام اللہ اکبر آکھے تا تساں اللہ اکبر آکھا کرو، اور نماز شروع کرے تا تساں نماز شروع کیتی کرو۔ اگو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اذا قرأ فانصتوا، جڑے امام قرآن پڑھا کرے تساں چپ رہ کرو، زبان کو حرکت بھی نہیں دیونی۔ یہ ادب قرآن دا، امام الحمد شریف پڑھدا کھڑو دے تساں زبان کو حرکت بھی نہیں دیونی۔ یہ ادب قرآن پاک دا، امام بھی پڑھدا پیا قرآن پاک تے پچھلا مقتدی بھی نال نال پڑھدا کھڑو دے۔ اے قرآن پاک دا ادب نہیں بیا کریندا۔ قرآن دا ادب ہے کہ امام جڑے ویلے قرآن پاک دی تلاوت کرے پچھلا نو چپ کر کے توجہ نال قرآن دی تلاوت سننی چاہیے۔ اللہ اللہ تے وقت جے کر تساں آکھو جے کر پچھلے بندے چپ کر کے کھلوتے راویں امام دے نال نال الحمد شریف نہ پڑھن تا پچھلا دی نماز تھیونی ہے کہ نہیں تھیونی؟ قال النبی صلی اللہ علیہ وسلم من کان لہو امام فقراءۃ الامام لہو قراءۃ او کما قال علیہ الصلوۃ والسلام۔ آپ نے فرمایا جڑا بندہ امام دے پچھو کھلوتا ہے مقتدی نماز پڑھتا بھی امام دے پچھو، مقتدی دی طرفوں الحمد شریف، کیونکہ الحمد شریف ہی قرآن ہے، مقتدی دی طرفوں قرآن امام پڑھنا ہے، امام قرآن پاک پڑھ سی مقتدی دا قرآن پڑھنا سمجھاوے سی۔ پچھو مقتدی نے نال نال قرآن نہیں پڑھنا تے الحمد شریف قرآن ہے، اللہ راضیوں نے قرآن ہے نا، اے بھی نال نال مقتدی نو پڑھن دی اجازت نہیں۔ امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ کول کچھ بندے آگے مناظرہ کرن واسطے، امام صاحب سے مناظرہ کر، فرمایا کیڑی گل دا مناظرہ؟ کہ تساں مسئلہ بیان فرمے دیو جڑا بندہ امام دے پچھو کھلوتے او الحمد شریف نہ پڑھے، مناظرہ کرو سارے نال۔ امام صاحب رحمت اللہ نے فرمایا تساں اپنے وچوں ایک بندہ مقرر چا کرو جڑا سارا دی طرفوں گل کرے، انہاں کا بالکل ٹھیک ہے، لیکن ایک گل یاد رکھیں، امام صاحب فرمایا جے کر او بندہ جیت گیا تساں سارے جیت گئے، او بندہ ہار گیا تساں سارے ہار گئے، انہاں کسا کو منظور ہے۔ ایک بندہ مقرر کیتا نے ایدے نال گل بات کرو ساری طرفوں، اے بندہ گل بات کرے سی، جیڑے ویلے بندہ مقرر کیتا نے امام صاحب رحمت اللہ نے فرمایا میں مناظرہ جیت گیا، آؤ جی گل بات شروع نہیں ہوئی تے جیت کیویں گئے ہو؟ واہ بھائی بھائی کو گل ہے۔ امام سے فرمایا تساں ایک بندے نو مقرر کیتا ہے، ایک بندہ گل کرے سی سارا دی گل سمجھی ویسی، اساں ایک امام مقرر کیتا ہے، ایک امام الحمد شریف پڑھ سی پچھلے سارا دی سمجھی ویسی، پچھلا کو نال نال قرآن پڑھن دی اجازت نہیں۔ ادب قرآن پاک دا کہے کہ قرآن پڑھا ونجے توجہ نال سننے تے چپ راونا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں لا صلاۃ الا بفاتحۃ الکتاب،
سورت فاتحہ تو بغیر نماز نہیں تھی دی. اے جری حدیث پاکے ایندے راوی دا نام ہے حضرت سفیان ابن عیینہ. او فرمیندن فاتحہ تو بغیر نماز نہیں تھی دی. اے آپ صلی اللہ علیہ وسلم نے کیڑے بندے دے بارے فرمایا ہے لمن یصلی وحدہ. اے اس بندے دے بارے جے فاتحہ تو بغیر نماز نہیں تھی دی جڑا کلا نماز پڑھن والا ہوئے. جڑا کلا بندہ نماز پڑھدا پے الحمد شریف نہ پڑھے تو اون دی نماز نہیں تھیونی. امام دے پچھو جڑا کھلوتے اون ادب کرنا ہے. امام دے نال نال فاتحہ نہیں پڑھنی. جتنا قرآن دا ادب کیتا ہے آکھن لگے سے تو او جنو چپ رہو زبان کو نہیں ہلاونا. جبلے قرآن پاک دی تلاوت مکمل تھئی جنہ نے نعرہ لا دیتا آکھن لگے سمینا قرآن عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا. اللہ مہربانی چکرے تے موسم چنگا تھی وجہ میں بہت سارے حق تو قرآن پاک دے سناونے 7-8 حق انشاءاللہ سنے سا. اللہ مہربانی چکرے. آکھن لگے او جنہ دی جماعت اساں تا بے مثال قرآن سنے. عجب عربی کلام وچ عجب اوگو سدے نے انہیں جدی مثال نہ ہوئے. اساں تا بے مثال قرآن سنے جرا بھلائی دی رہنمائی کریں دے سدھے رستے دی رہنمائی کریں دے. اساں تا قرآن کو من گیا قرآن دے ایمان گھنیا. وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا. اساں پروردگار نال شریک کے کو نہیں بناونا. پہلا قرآن پاک دا حق قرآن تے ایمان گھناونا. سورت دنا سورت النساء 5واں پارہ آیت نمبر 116 فرمایا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک لمن یشاء. جے کر بندہ شرک کرے داری ہے تے شرک کرے دے موت آ گئی ہے تے شرک والے گناہ تو توبہ نہیں کر سکا. اللہ کریم قطعاً نہیں بخشنا بالکل معاف نہیں کرنا. جے شرک تو علاوہ باقی گناہ ہوئے جن دے واسطے مرضی ہے اللہ کریم بھی معاف کرنے سی لیکن شرک والے گناہ واسطے کوئی بخشش نہیں. تے سورت دنا سورت المائدہ 6واں سپارہ آیت نمبر 72 فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار. پکی گلے شک نہ کرے سنن والے ہو جرا بندہ اللہ نال بھریوال بنے سی اللہ نال شریک بنے سی اللہ اے جے بندے ہوتے جنت حرام قرار دے نہ ہوندے ہے. شرکن والے بندے نے جنت نہیں ونجنا. ایسے بندے دا ٹھکانہ جہنم ہے. اے اللہ کریم دی غیرت والا مسئلہ ہے. اللہ اللہ مشہور حدیث پاک علماء کرام بیان فرمے دے رہے نا. امام دی تازگی واسطے عرض کرن لگا مر رجلان علی کریا آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا دو بندے ویندے پین تے وستیاں نا رستہ چرو کہ او پردیسیو مسافرو اے سر دربار ٹھاکرے بوتے جتنے تو نہیں تو سائیں دے نا دی منت منوتی نہ دیتی اساں تو رستہ نہیں چھوڑنا. آکھن لگے اساں پردیسی ہیں مسافر ہیں مہربانی کرو سانو کچھ نہ کو ونجن دیو وستیاں نہ کھانا نا ولو زبابا یہ توڑے کو کوئی سامان نہیں ایک مکھی پکڑ گئی دینا دی منت منوتی چلے ہو اساں تو رستہ چھوڑ دے انہیں کہ ایک مکھی بھی تسا نہ دیتی منت منوتی تے نظر نیاز دی این دربار تے ٹھاکر دے بدھ دے نا دی اساں تو دے وجود دے ٹکڑے جا کرنے نا. ایک بندہ ڈر کے تیار تھی گئے کچھ نہ کچھ میں حاضر ہاں. مکھی جا بگڑی سے مکھی دی کتنی قیمت ہوندی ہے کوئی قیمت نہیں. اللہ راضی نے ہاں نہ نہیں کرنے مت اسن والی دی مہنگیاں ہوئیں سارے پاسے مفت ہیں تواڈے پاسے کیویں ہیں 10 روپے 100 روپے میں سمجھا نہیں مت تھل والی قیمتی ہوئیں
توبہ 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 مفت علی مکھی ایک مکھی پکڑ کے دربار دی نظر نیاز چڑھا کے منت منوتی دے کے دے ٹر بھی ہے خلو سبیلہو انہاں کھوائیں تے کو کچھ نیا تھی دوجے روکھیں تو حال سنا آکھن لگا وجود دے ٹکڑے کروا سکدا ایک مکھی بھی غیر دینا دی منت منوتی نہیں دیونی اے تا شرک والا مسئلہ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ایماندارو او میرے امتیوں کا تلو ہو ایک مکھی دیون تو انکار کر گیا ہے غیرہ دینا دی منت منوتی تے نظر نیاز بستیاں لاؤں دے ٹوٹے ٹوٹے کر چھوڑے ٹکڑے ٹکڑے کر لیتے آپ صلی اللہ علیہ وسلم فرمین جرا بندہ مکھی دے کے جان بچا کے چلا گیا ہے ادخلہ اللہ النار اللہ کو جہنم دی بھا دے اندر داخل جا گیتا تے جرے بندے وجود دے ٹکڑے کروا دیتے ایک مکھی بھی غیر دینا دی منت منوتی نہیں دیتی ادخلہ اللہ الجنہ اللہ غنیموں کو جنت داخل کر دیتا ایک معمولی مسئلہ ہے تے پاکستان اتھا تباشا او بکرے دمبے گئیاں تے مجھیاں دیگاں مٹھائیاں دے ٹوکرے دے براتاں معمولی مسئلہ ہے ہاں اور رب العالمین دے قرآن دا انداز فرمایا ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر شرک کرن والا نو مسیتاں بناون دی کوئی اجازت نہیں جے کر بناون وچ شرک کرن والے مسیت نو اولئک حبطت اعمالہم انہاں دے سارے نیک عمل برباد ہی نہ اللہ اللہ اور رب العالمین دے قرآن پاک دا انداز بیان کرے دے بندے دا دل کم دے تمام کائنات دے نیک عمل کٹھے کرو اللہ دے نبی دے ہی سجدے دی شان دا مقابلہ نہیں ہو سکدا فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم 18 نبیوں دے ذکر تو بعد میں اللہ کریم امت توڑی نو مسئلہ گرابیہ سمجھے نا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ جے کر انہاں کیتا تا نہیں کو چھوٹے تے وڈا گناہ اللہ دے نبی دے نیڑے ہی نہیں آ سکدا تے شرک تا ساریاں تو وڈا گناہ ہویا ساڈے علاقے دی بولی وی چاندن آکھاں دھی کو تے سناون کو اللہ کریم نے ذکر تا اپنے پیارے نبیاں دا کیتا ہے مسئلہ ساگو سمجھایا ہے اکھے جے کر بالفرض میرے نبی بھی شرک کریں دے چاہ انہاں دی بھی نیک عمل برباد تھی ونجے نا انہاں کیتا تا نہیں اللہ کریم دے پیغمبر ہر قسم دے چھوٹے وڈے گناہاں تو پاک ہوندے نا گناہ انہاں دے نیڑے ہی نہیں آ سکدا مسئلہ ساگو سمجھایا ہے جو شرک کرنے والا دے سارے نیک عمل برباد آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مسئلے تو سن دے رہا دیو میں تو ایمان تازہ بیٹھا کرے نا اپنا تے توڑا وَعَلَّا قَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَإِنَّ شَرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دی مکہ اللہ دے کو ٹولا آگیا ہے کہ مطلب کہ خالی چم چھوڑو سارے درباراں کو اب آپ خیال آکھن لگے استلم باز آلہتنا خالی بوسا دے چھوڑو صحیح نہ لگے ہو چم چھوڑو خالی توڑی ساری سلح اللہ فرمائے خیال کرے میرے محبوب کل افغیر اللہ تأمرونی اعبدو ایوہ الجاہلون
اچھا اے میں کو مشورے دے دیو کہ میں اللہ کریم تو علاوہ دوجاں دیاں عبادتاں کراں، انہاں دیاں تعظیماں کراں، عبادت والیاں تعظیماں۔ او جہلو نادانو، اللہ کریم فرمایا تواڈو بھی وہی ہو چکی ہے، تواڈے تو پہلے نبیاں تو بھی وہی ہو چکی ہے میرے محبوب۔ لئن شرکت لیحبطن عملک، جے کر تس بھی شرک کیتا جا تواڈے بھی نیک عمل برباد ہووے سن۔ چھوٹا مسئلہ کوئی اللہ جنہ کھن لگے آمنا اسا قرآن پاک نال ایمان گھنائے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا۔ پتہ تو لگے شرک ہوندا کہ ہے اللہ راضی ہونے جاگ دے بیٹھے ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم ایک بندے کو پوچھے کل کے کرے سے اصل میں ایک دوسرے کو پوچھتے رہنے ہیں کل کے پروگرام میں کیا کرے سو کل کے کرے سے اگوا کھن لگا ماشاء اللہ و رسولہ، جی میں اللہ دی مرضی ہوئی تے اللہ دے محبوب دی مرضی ہوئی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے اچھا اللہ دی مرضی تے میری مرضی اجعلتنی للہ ندا، میں کو اللہ دا بھائیوال چا بنایا ہی، اللہ دا شریک چا بنایا ہی۔ اللہ دی مرضی نال میں آمنہ دلال دی مرضی نہیں چل سکتی۔ قولو ما شاء اللہ وحدہ وفی روایت قولو ما شاء اللہ فقط، آکھا کرو جی میں کلے اللہ دی مرضی ہووے، میری مرضی نال نہیں رلاونی تو شرک بنوے سی۔ یہ میں آمنہ دلال دی مرضی چل دی ہوں دی تو میں اپنے چاچے نو کدیں کفر دے ہوتے مرن نہ دے وہاں۔ یہ میں آمنہ دلال دی مرضی چل دی ہوں دی میں کو اپنا شہر نہ چھوڑنا پویا۔ یہ میری مرضی چل دی ہوں دی میرے پیر کڈیاں دی وجہ تو زخمی نہ ہوئے نا، وجود تے پتھر دی بارش تو بعد خون دے فوارے وجود وچوں جاری نہ ہوئے نا، میرے ساتھیاں نال ظلم تے زیادتیاں نہ ہوئے نا، مرضی چل دی ہے تا کلے اللہ دی۔ یہ کیا کہی اللہ تے اللہ دے رسول دی مرضی تے اج کل کے لکھا ہوتا ہوں دے بساں دے ٹرکاں دے میں ہی سفر کرے نا ملک وچ اللہ نبی وارث، ہاں اللہ نبی وارث، اے بھی شرک قرآن پاک دے الفاظ للہ میراث السماوات والارض، ہر کے ٹر ونجنے کلی اللہ دی رحمن والی ذات تے آسمان تے زمین دی وراثت دا مالک صرف اللہ، ہر کے دا وارث صرف اللہ۔ تا کہ لکھنا چاہیے اللہ ہی وارث، اللہ اللہ نبی نا اللہ ہی وارث، اللہ ہی وارث۔ جنہ کھن لگے اسا قرآن کو من گئے ہاں اللہ نال اسا شریک ہے کو نہیں بناونا۔ پہلا پہلا قرآن دا حق کے رہے قرآن پاک نال ایمان گھناونا۔ اللہ واسطے میری تسلی کرا چھوڑو، پہلی گل سمجھ آ گئی ہے؟ اللہ راضی تھی سی در ایمان دے جذبے نال جواب دی وے میں تواڈے واسطے رحمت دی دعا منگساں۔ قرآن دا پہلا حق کے رہے قرآن پاک نال ایمان گھناونا۔ اللہ میرے بھراواں دی توحید قبول کر کے بخشے دا ذریعہ بنا۔ دوجا حق قرآن پاک دا دوجا حق اللہ کریم فرمائن اتنا ما اوحی الیک من الکتاب، میرے محبوب جیری کتاب تڑ وحی کیتی گئی ہے یہ کتاب دی تلاوت کیتی رکھو۔ تلاوت کرنا ہن سارے سجن ناراضی تھی ویندن بندہ کوڑی گل جو کر باوے بھلا اپنے نال بندہ کوڑی گل کرے ہے۔ چھوٹی عمر وچ او میں کو دور بھی یاد ہے بندہ جڑے گلی وچوں گزریا محلے وچوں گزریا، ہن میں گل کرن لگا میں کو منظر یاد آ گیا، گھراں دے روشن داناں وچوں قرآن دی تلاوت دی سویرے آوازاں آندیاں ہن تے انہاں گناہگار اکھی نال گناہگار کنا نال اے وی ماحول دے پے بندہ جڑے محلے تے گلی دے رستے وچوں گزردا گانا دیاں آوازاں آ رہیاں، ہاں دھی نال بیٹھیے بھیڑ نال بیٹھیے فلماں نگیاں گھر دے اندر چل دیاں بیاں غیرت کی دے گئی، ہاں کیڑا کیڑا درد دل بندہ بیان کرے۔
قدر قرآن دی ایک جانن جڑے دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے پہ ستے شہر مدینے قدر پھلاں دا بلبل جانے جری راندی وچ بہاراں قدر قرآن دا ایک جانن جرے رجھے وچ مرداراں اللہ اللہ قرآن دا دوجا حق قرآن دی تلاوت کرنا آج سارے کو اخباراں پڑھن دا ٹائم ڈائجسٹ ناول جھوٹے پڑھن دا ٹائم لیکن روزانہ قرآن دے ایک سپارے تلاوت کرن دا ٹائم نہیں ریا ایک پیریڈ پہلے والا ہے پوتر 8 سکول نے پیریڈ پوتر والا ہے ابا ہی پوچھتا پوتر خیر ہوئے جلدی والا ہے اما ہی پوچھ دیئے تے ابے تے اما کڑا نہیں پوچھا پترا قرآن دی تلاوت کی تھی بھی کہ نہیں کی تھی ابا یہ تو پوچھتے رات ڈرامہ چنگا آئی مزہ آیا بابا کو بڑا مزہ آیا اچھا بڑھ رہے گچی ہلدی بئی ہاتھ پیر میں خدا دی قسم قرآن سامنے ہے سر ہلد ہے گچی ہلدی بئی ہاتھ پیر کم دے بین پوتر تو پوچھتا بیٹھے اچھا تو میچ جو تھی آئی وسیم اکرم کتنے رنز بنے آن کبر ہی لتان کرکٹ دے میچ جی لگی 22 قرآن پاک غلافانو سیوی لگ گئی ہے سارے ڈیر اسمیل خانی قصبہ نہیں ویلا میں جو واس کرن گئی ہوں ماکھم قرآن پاک ہی نو 16 غلاف قرآن پاک تے چڑے پیان میں آپ کھولیں نا ہی کو لوت رہے قرآن پاک کی تھا گیا بھائی 16 غلاف ملک صاحب کیری کیری میں گلتا کو سنا ہوں تسا مذاق سمجھے سو اساں جلسہ کر کے آندے پہ ایسے تے تواڈی چشمے لی پل تے سا رکے ہیں مسجد دے کول ایک بندہ آیا ہے آ کے وضو کیتا وضو کر کے نماز دا ٹائم آئی وضو کر کے قرآن پاک کو چمدا موٹر سائیکل دے ماں ٹر پے نماز کی نماز کیری با قرآن چمی نامے دا آؤ جی با یہ حق ادا ہو گئے ہائے ہوئے اللہ فرمان دے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی جنہ لوگانوں میں اللہ کریم کتاب دیتی ہے کہ کریں اللہ اکھے جنہوں کتاب مل گئی ہے کتاب دی تلاوت کریں جیویں تلاوت کرن دا حق ہے حق بھی میں عرض کرے نا ایک حدیث پاک سن گی نے آپ صلی اللہ علیہ وسلم دا صحابی بخاری شریف حدیث پاک ادھی رات دا ٹائم قرآن پاک دی تلاوت شروع کی تھی تہجد دیاں نفلیاں وچ ہن تہجد دی نفلیاں دا انہاں کو کہ پتہ جڑے 5 ٹائم فرضی نماز نہیں پڑھدے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی ہر ویلے مال دے پیسہ دے جد ہائے اے شئی میڈی اے شئی میڈی پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاوے نیوی قبر اندھاری نٹھی مال یتیم دا ایویں کھاوے جویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اون ویلے لگ سی جس ویلے منہ تے آسیا مٹی لوگ کہتے ہیں مولانا اے جہان مٹھا اگلا کہنا ڈٹھا آمن سرے ہو گھنگرو جرلے موت دا کھڑے گیا اون ویلے پتہ لگنے قرآن دی قدر دا اللہ اللہ تہجد دیاں نفلیاں وچ قرآن پاک دی تلاوت دیا کریں دے حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ ایک مسئلہ میں عرض کرے نا مسئلہ ہے کوڑا اجازت دے تو دساں چاہ سچ کوڑا تو ہوں دے دساں چاہ چپ کر بیٹھے ہو مسئلہ تو سہا نہ کرو تے بھاوے نے دسنا میں اللہ کریم نے فرمایا
وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ، رب العالمین نے فرشتہ نو فرمایا، او فرشتو، اللہ رسول نے دھیان، او فرشتہ دی جماعت، اسجدو لآدم، حضرت آدم علیہ السلام دے سامنے سجدہ کرو۔ تے اللہ کریم نے ابلیس کو سپیشل الگ حکم دیتا ہے سجدہ کرن دا۔ اللہ فرمائیں فسجد الملائکۃ کلھم اجمعون، سارے فرشتہ اللہ دا حکم من کے آدم علیہ السلام دے سامنے سجدہ کیتا ہے، تے ابلیس میں آگر کے کھلوتا رہی ہے۔ رب العالمین نے فرمایا ما منعک الا تسجد اذ امرتک، میں اللہ تے کو سپیشل حکم دیتا ہی تے سجدہ نہیں کیتا، فخرج نکل ونج ملعون لعنتی ان علیک لعنتی الی یوم الدین، قیامت تک تیرے تے لعنت میں اللہ کریم دی وسدی راسی۔ اللہ واسطے چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی سحر بھی کرتا ہے کارے تریا کی، ایک سجدہ جے نہیں کیتا قیامت ہونی لعنتی بن گیا ہے۔ تے جرا بے نماز روزانہ 70 سجدے چھوڑی کھلے، این دے گھر دے اندر اللہ دی رحمت کی میں آسی، کیوں بھرا بھرا نہ لڑدا ہے؟ اولاد ماں پیو دی نا فرمان کیوں ہے؟ دھی اما دا دب نہیں بئی کریں دی، ماں پیو اولاد دے تے شفیق نہیں رہے، برادری ایک دوجے کو دیکھ نہیں سکتی، کپن ٹکن دے لگے پین، اے رحمتاں تو کیوں محروم تھی گئی ہے دنیا؟ جتھا رب العالمین دی نماز والے سجدے نہیں رہے، اللہ دی رحمت کی میں آسی، ایک سجدہ نہ کرن والا قیامت تونی لعنتی بن گئی ہے، تے جرا بے نماز روزانہ 70 سجدے چھوڑی کھڑے، ایدے کاروبار دے رامان کیسٹ ہاؤس، نیو لاری اڈا کرور کوٹ۔ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔ تمام علماء کرام کی قسطوں کا واحد مرکز رامان کیسٹ ہاؤس، نیو لاری اڈا کلور کوٹ۔ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔ سکتی کپن ٹکن دے لگے پین، اے رحمتاں تو کیوں محروم تھی گئی ہے دنیا؟ جتھا رب العالمین دی نماز والے سجدے نہیں رہے، اللہ دی رحمت کی میں آسی، ایک سجدہ نہ کرن والا قیامت تونی لعنتی بن گئی ہے، تے جرا بے نماز روزانہ 70 سجدے چھوڑی کھڑے، ایدے کاروبار دے اندر اللہ دی رحمت کی میں آوے، گھر وچ اللہ دی رحمت کی میں آوے، ایدے رزق دے اندر برکت کی میں آوے، ایدے مال اسباب دے اندر اللہ دی برکت کی میں آوے۔ جیرا اللہ دے سجدے چھوڑے او اللہ کریم دی رحمت تو ہمیشہ واسطے محروم رہندا ہوندا ہے۔ اللہ اللہ ریو غفلت دے وچ عمرہ ساری تے نہ سوچو یار بگانا، درندے جاگن پرندے جاگن، ایک سمگھیے تو انسانا، آسن قبراں اتے پوسن خبراں، کیوں غافل تھیں دیوانہ، کر یاد خدا مد باری نو، بے سمجھ تو انسانا۔ سینما آباد مسیطہ ویران، چوکا آباد اللہ دے گھر ویران، مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن نہ سکا، او کو تہجد دی نفلیاں دی کے قدر جے خدا دا فرضی سجدہ ادا نہیں کیتا۔ ادھی رات دا ٹائم حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ تہجد دیاں نفلیاں وچ قرآن پاک دی تلاوت پہ کریں تے نال پینگے وچ
معصوم پتر بھی ستا ہویا ہی نے جڑے پتر دا نام یحییٰ ہی دودھ پیون والا معصوم بال پیگھے وچ نال گھوڑا بھی بدہ کھڑوتا نے اللہ کریم دی قدرت جڑے ویلے قرآن پاک دی تلاوت شروع کیتی نے سورۃ الکہف دی الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا سورۃ الکہف دی تلاوت شروع کیتی نے گھوڑا زمین تے پیر مارن لگی ہے حضرت حسین پریشان تھی گئے متا گھوڑے دی لت لگے تے پیگھا الٹا نہ تھی ونجے متا میرے معصوم بال کو تکلیف نہ پہنچ ونجے سٹ نہ لگ ونجے اتنا تلاوت روکیے چا گھوڑا بھی سکون نال کھلو گئے انہاں شروع چکی تھی ہے گھوڑا بس بے قرار تھی کہ زمین تے پیر مارن لگی ہے یہ بات چپ کر گئے تریجی وار وہ شروع کی تھی نے گھوڑا زمین تے پیر مارن لگی ہے ٹپن لگی ہے ہلن چلن لگی ہے انہا وطلو نگاتا پڑ گئے سلام چا پھیرے تے اتفاق نال اتے نظر پہینے اپنے سر دے اتے بدل نظر یہ تو بدل وہ اچھے نا اکا سر دے نال بدل نظر اینے تے بدل دے اندر دیوے بل دے بیان یہ تو عجیب منظر ہے بھائی اتے سر دے بدل وچ دیوے اللہ دی شان بدل اتو دے ونجن لگی ہے دیوے بھی نال اتو دے ونجن لگے حضرت اسید رضی اللہ تعالیٰ نو دے دے کھڑو دن تے بدل بھی آسمان جوان کے غیب تھی گئے دیوے بھی غیب تھی گئے دھمی تھئیے حضرت اسید رضی اللہ تعالیٰ نو آگئے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حبیب کبریا میں ترات قرآن دی تلاوت شروع کی تھی ماں تے گھوڑا زمین تے بے قرار تھی کہ دے ٹپن لگی ہے میں تلاوت روکیے جا متا گھوڑے دی لت لگے پیگھے کو پیگھا نہ اتری ونجے میرے معصوم پتر یا کو نقصان نہ پہنچ ونجے تے واجر والے میں سلام پھیرے سر دے اتے میری نظر اتفاق نال پئیے میں کو بدل دے دیوے نظر ہیں آسمان جوان کے غیب تھی گئے میں تا حیران ہے منظر کے آئی قال النبی صلی اللہ علیہ وسلم اقرا یا سید آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اسید بس نوی کرنی پردہ راویں ہا اقرا مرمدامی بس نوی کرنی قرآن پاک دی تلاوت جاری رکھیں ہا اللہ دے محبوب کیوں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسید جرہ تے کو بدل دے دیوے نظرین اے بدل دے دیوے نن اے تا رحمت دے فرشتے ہن تیرا قرآن سننے ہن اللہ دے محبوب میں اکتا پتہ کو نہیں فرمایا اسید جے تو دھمی تو نہیں قرآن دی تلاوت کریں درانو تا مدینہ شریف دے راون والے ہر بندے نو فرشتوں دا دیدار تھی ونیا یہ میں کو پتہ جو کو نہیں بس نوی کرنی رحمت دے فرشتے قرآن پاک دی تلاوت سنن واسطے آمنا آج قرآن پاک خلافہ دے اندر لپٹا ہویا رہ گیا ہے تلاوتہ قرآن پاک دیا نہیں رہیاں اللہ اللہ الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی اللہ فرمائے جنہ کو اسا کتاب دیتی ہے ایویں تلاوت کریں جیویں تلاوت کرن دا حق ہے اللہ حق کی میں ادا تھی دے قرآن پاک دے بندہ سونا غلاف چار چھوڑے پیچھے تلاوت کرے وہ سدے میں دے تلاوت کرے اللہ وضو کر کے قرآن دی تلاوت کرے تا حق ادا ہو سی فرمایا اے بھی ادا بیٹھی کے حق تو ادا تھی دے قرآن دی تلاوت دا اولائکا یؤمنون بہی کہ بندہ جری آیت دی تلاوت کرے دا پہ اس آیت نال ایمان بھی ہوئے پڑھدا کچھ بھی ہے تے انہیں نال ایمان تے عقیدہ نہ ہوئے بات تلاوت حق دا رزق تھا قال النبی صلی اللہ علیہ وسلم اب آپ خیال قال النبی صلی اللہ علیہ وسلم رب للقرآن والقرآن یلعنہ
او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ایک دو نہیں بہت سارے بندے جن جڑے قرآن دی تلاوت کرے نن تے قرآن انہاں تے لعنتاں کرے دے حدیث پاک سن کے نے من قرأ حرفا من کتاب اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جڑا بندہ قرآن دے ایک حرف دی تلاوت کرے ہر حرف دے بدلے دے اندر اللہ 10 نیکیاں تا فرمے سی تہاڈا کیویں خیال ہے نبی سنے دا فرمان سچا جدا ڈھلا جواب ہے اوندا ایمان کچا ہو سی نبی سنے دا فرمان سچا اللہ دی قسم سچا ہن مسئلہ سمجھے ہر حرف دے بدلے دے اندر 10 نیکیاں آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں الف لام میم اسنا لے دے حباب اللہ واسطے دھیان نال گل سنے میری آپ فرمائیں الف الگ لام الگ میم الگ الف لام میم دی تلاوت کرن نال 3 نیکیاں بندے کو ملنیاں اللہ راضیوں نے میرے دھیان کرے تے میں ایک گل سمجھاواں قرآن پاک دی 6000 تو زیادہ آیتاں آپ صلی اللہ علیہ وسلم نے کہ اور آیت دی مثال نہیں دیتی اور کا توجہ ہے تمہاری اللہ راضیوں نے خیال میرے کرو خیال تو حاضر ہی تکلیف کر کے خوب توجہ خیال تو بغیر ہیں خوب دھیان اللہ راضی ہوئے توڑے تھے توڑے مقابلہ رہا ہے نا لوگ تو آکسن ملک صاحب بندہ قرآن دی تلاوت کرے مانا نہ دا ہوئے تا تلاوت دا کیرا فائدہ لوگاں تو آگو آکھنا ہے مانا جو نہ دا ہوئے تلاوت دا کیرا فائدہ خیال کرے آپ صلی اللہ علیہ وسلم نے مثال دیتی ہے ثواب دی الف لام میم 6000 تو زیادہ آیتاں لیکن کئی آیت دی مثال نہیں دیتی آپ صلی اللہ علیہ وسلم مثال دیتی ہے الف لام میم دی کہ جنہ حرفاں دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا یہ گل تو سمجھنی اللہ راضیوں نے جنہ حرفاں دا معنی اللہ تو بغیر کوئی نہیں جاندا اللہ ہی جان دے اور کوئی نہیں جاندا آپ مسئلہ سمجھا گئے لوگوں بندہ قرآن پاک دی تلاوت کرے الف لام میم معنی نبیاں دا ہوے اللہ ثواب تو وت بھی محروم نہیں رکھدا معنی نبیاں دا ہوے اللہ ثواب تو وت بھی محروم نہیں رکھدا آپ نے مثال ہی الف لام میم دی دتی ہے جاندا معنی اللہ تو بغیر کوئی نہیں جاندا ہن کیویں خیال ہے تہاڈا کہ بندہ قرآن دی تلاوت کرے مانا نہ آندا ہوئے ثواب مل سی کہ نہیں قرآن پاک دے حرفاں دی تعداد 3 لاکھ تو بھی زیادہ 3 لاکھ تو بھی زیادہ حرف قرآن اللہ ایک واری بندہ قرآن پاک دی تلاوت کرے الحمد شریف کل گن کے والناس دی سین تک ہر حرف دے بدلے وچ 10 نیکیاں پورے قرآن پاک دی تلاوت کرن نال بندے کو 3 لاکھ تو زیادہ نیکیاں اللہ عطا فرمے سی میرا تو ایمان ہے نبی سونے سچ فرمایا ہے تہاڈا کیویں خیال ہے نبی سونے سچ فرمایا ہے قرآن پاک دا پہلا حق قرآن تے ایمان گھناونا دوجا حق قرآن پاک دی تلاوت کرنا تکڑے بیٹھے ہو تو میں تریجا رسینا تریجا حق قرآن پاک نے عمل کرنا یہ تریجا حق ہے آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس سے ایک غریب بندہ آ گیا میں قرآن سکھانا آیا قرآن پاک کھچیا آپ نے فرمایا بہ وضو کرا کے اللہ دے محبوب پڑھے دے بین اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ اے ہتھیارے
شیطان دشمن نال مقابلہ کرن واسطے ہتھیار ہے تے جڑے ہتھیار دکھایا سی دشمن پرے مل گیا ہے ہو سکتا ہے متا ود دوبارہ ونجے شیطان جو ہویا نا مراد دشمن بندے دا اکے ہون پڑھ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ اللہ دی رحمت دی دیوارے رحمت دی دیوار چاہ گئی ہیں ہون تلاوت کر آپ نے فرمایا پڑھ اعوذ باللہ پڑھیے بسم اللہ پڑھیے آپ نے فرمایا پڑھ وجاہدوا فی اللہ حق جہادہ کہ بس جی بس کہ جی بس جی نہ یہ سبق کہ جی آج بس یہ بس سبق ٹھیک ہے تیری مرضی باقی بات ہی صحیح ہے کہ ٹھیک ہے جی آپ صلی اللہ علیہ وسلم حیران یہ سبق ہے جی بس فی الحال یہ بہوئے مت بعد ہی چلو پہلی بھارے یہ سبق بہوئے وجاہدوا فی اللہ حق جہادہ اللہ دے رستے دے جہاد کرو جیویں جہاد کرن دا حق ہے بس جی ٹھیک ہے اللہ دے رستے دے جہاد کرو جیویں جہاد کرن دا حق ہے دوجی دیوار ہوئی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم انتظار وچ بندہ نہیں آیا جہاد دا ذکر ہے تو سن چپ کر گئے اللہ راضی ہونے ہائے تو آکو کے قدر گل دی قدر بلبل تو پوچھ جوہر نو جانے جوہری میں اپنا درد دل کی میں تو آکو سنا ماں پہلا جڑا افغانستان تے حملہ تھی آئی بالکل پہلا افغانستان تے میں کوئٹے کوئی 145 کلومیٹر پرے چمن تقریر بیٹھا کرے نام 10:15 بجے میں تقریر مکئی تے 10:30 بجے سے خبراں سنیاں بی بی سی دیاں بی بی سی خبر دیتی بے ہنے حملہ تھی ہے حملہ تقریباً 9:40-45 منٹاں تے تھی آئی میں انہاں لوگاں دا غم بیان نہ کر سکدا کیویں دساں کیفیت اللہ 2 کلومیٹر دے فاصلے تے سرحد دے ویش افغانستان دی چمن دے لوگاں دی انہاں نال رشتہ داری لین دین کاروبار آمنا منجنا قوم قبیلہ برادری خاندان سویرے میں کوئٹے آیا میرے جلسے ہن پورے شہر اگ لگی ہو جائی ہر پاسے ہڑتالاں حیران ہو گیا ساں ایئرپورٹ بند ہو گیا جہاز دیاں ساریاں سیٹاں کینسل تھی گئیاں بڑی پریشانی اب آپ اس بعد میں کئی دفعہ چمن گیا تو ایک جملہ دھیان نال سن کے میرا حکومت دا چلا ونجنا اے مومن دی شکست نہیں ہوندی پتہ نہیں تساں بھراواں غور ہی کیتا کہ نہیں اقتدار دا چلا ونجنا مومن دی شکست نہیں ہوندی کرسی دا چلا ونجنا مومن دی شکست نہیں ہوندی مومن دی شکست اس ویلے ہوندی ہے جس ویلے ایمان ضائع تھی ونجے تے اتہ حال کے بنا ہے ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں دبی ہے آگ جگر کی مگر بجھی تو نہیں جفا کی تیغ سے گردن وفا شیاروں کی جفا کی تیغ سے گردن وفا شیاروں کی کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں سر کٹاونا منظور کیتا ہے لیکن یہودیاں دے سامنے سر جھکاونا گوارا نہیں کیتا نعرہ تکبیر تے ساڈے پاکستان والے ایک ٹیلی فون دی مارن آپ ہمارے دوست ہیں کہ دشمن کے ہیں جی تساں آکھو جی ہائے ہائے 80,000 فوج ہندوستان دی پھس گئی کارگل وچ بڑا مشہور مارکا ہے اج تو کئی سال پہلے پاکستانی قوم جان دیے میں کہڑیاں گلاں سناواں ایک منٹ کہ ہن تک یہ سنے داریاں قرآن نہیں مولوی صاحب بہت سادہ بندہ ہے لیکن سارے حکمرانہ
میز تے ون کے ساری جنگ ہار دیتی امریکہ چ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جاہدوا فی اللہ حق جہادی، بس یہ سبق بہو ہے، اللہ دے رستے دے اندر جہاد کرو جی میں جہاد کرن دا حق ہے۔ دوجی نیوار تھا یہ سبق پڑھن واسطے بندہ نہیں آیا، آپ صلی اللہ علیہ وسلم انتظار وچ تریجی دیوار نہیں آیا، ہفتہ گزر گیا نہیں آیا، پورے 4 ہفتے گزر گئے، مہینے تو بعد بندہ آندا پیے، گرد و غبار تے مٹی نال کپڑے بھرے ہوئے، بڑا خستہ حال۔ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت جا کے بیٹھے، اللہ دے محبوب اگو میں کو سبق پڑھاؤ نہ اگو دے سبق بعد پڑھے سا، مہینے تو نہیں کتھا رہ گئے، اے تا پہلے حساب کتاب دے، اکھیں جو ہنجو آ گئے رو کے آکھن لگا اللہ دے محبوب تسا جو میں کو قرآن دا سبق پڑھایا آئی، جاہدو فی اللہ حق جہادہی، اللہ دے رستے دے جہاد کرو، میں پورا مہینہ سرحدہ دے ون کے اللہ دے دشمن نال جہاد کرے داریاں، قرآن دے پہلے مسئلے تے عمل کر کے آیا، پہلی آیت تے عمل کر کے آیا جیری پڑھائی آوے، ہن اگوں آیت پڑھاونا تہاڈا کام ہے، عمل کرنا میرا کام ہے۔ نعرہ تکبیر، اللہ رضی نے بس میں نعرہ دا شوقین نہ مسئلے یاد کیتی آؤ، ساڈے زبانی دعوے رہ گئے، قرآن پاک دے عمل ساڈا نہیں رہا، زبانی دعوے 700 تو زیادہ قرآن پاک دی آیتاں نماز دے بارے وچ، تے قرآن نو منن دا دعویٰ کرن والا مسلمان مسجد دے اندر لت رکھنا بھی گوارا نہیں بیا کریں دا، اے تا پتہ لگ سی جڑے دنیا تو ٹرا، اے جھوگ فنا دی بھائی، اتھو لڑ گئے کئی وپاریے، کئی اپنی آپ بچا کر گئے، کئی کھیب لوٹا گئے ساریے، اتھا سودا دست بدستی دا نہیں ملنی رقم ادھاریے، یا گل فقیر دی یاد رکھے متا ونیو یار وساریے۔ اللہ کریم دے قرآن پاک دا اعلان آتو حقہو یوم حصادہ، اللہ کریم جنہوں نے فصلہ پیدا کی دیا کٹن لگو تے اللہ دا حق ادا کرو، مسلمان دا ہمارے مناسب تیار کو نہیں، قرآن کو منن دا دعویٰ ہے، ویواں کرنے دے من واسطے تیار نہیں، اللہ بے پاسو کٹ گھندا ہے، کچاریاں وچ بیماریاں وچ ڈوڑے چوڑے لگ ویندن تے اللہ لا حق بھی نال نہ کھڑو تے او بھی گناہ وکھرا لکھی دا پیے، زبانی دعوے پہلا قرآن دا حق، قرآن تے ایمان گھناونا، دوجا قرآن پاک دا حق، قرآن پاک دی تلاوت کرنا، تیجا قرآن دا حق، عمل قرآن پاک دے کرنا، تے قرآن لانتا تا پیا کرے دے تلاوت کرنے والے دے اتے کہ جری آیت دی تلاوت بیٹھا کرے دے اس آیت دے اتے عمل کوئی نہیں۔ چوتھا قرآن پاک دا حق، تکڑے بیٹھے ہو تا دساں، چوتھا قرآن پاک دا حق، قرآن پاک دے اندر غور فکر کرنا، تدبر کرنا، لیدبروا آیاتہ، غور فکر قرآن پاک وچ کرن۔ اسا قرآن غور فکر کیویں کروں، گپاں مارن تو ویل سا کو ملے تا چونکاں دے بہ کے ایک دوجے دا گلا کرن تو ٹائم ملے تاں بندہ قرآن دے اندر غور فکر کرے۔ حضرت مجاہد رحمت اللہ تعالی علیہ، اللہ راضی نے مانا تو چپ کراؤ، چپ کرو، جنہ 3 واری حضرت ابن عباس سے قرآن سکھے، شاید میں کی گل سنائی اسی وقت یاد دہانی واسطے، مسجد دے اندر بیٹھے ہوئے آ گیا ایک بندہ اکے قرآن پاک دی آیت سمجھان آیا، حضرت مجاہد رحمت اللہ علیہ فرمایا کیری آیت؟ اکھے اللہ فرمائے اما
یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف، ابا بڑھڑا تھی گئے یا اماں بڑھڑی تھی گئی ہے یا ڈوئے بڑھڑے تھی گئے نا، اپنے والدین دے سامنے اف بھی نہیں آکھنا۔ میں کو سمجھاؤ جی، میں غور فکر کی تے میں کو مقام سمجھ نہیں آیا۔ حضرت مجاہد رحمت اللہ علیہ فرمایا والدین دے سامنے اف نہیں آکھنا، یہ آیت مبارکہ دا مطلب ہے کہ جی میرے ویلے تو چھوٹا ہمیں اپنے کپڑا وچ پیشاب پخانا کرے نہ ہونا میں، ماں پیو تیرے پلیت کپڑے دھونے ہونے ہنا، انہاں دے متھے تے وٹکا نہیں آیا، ہن ماں پیو بڑھڑے تھی گئے نا کہ انہاں دے کپڑے بھریج گئے گندگی تے پلیتی نال، ناپاکی لگ گئی کپڑا دے اوتے، ماں پیو دے پلیت کپڑے دھوندے ہوئے تیری زبان تے اف بھی نہیں آونا چاہیدا۔ اپنی بڑھڑی اماں کو موڑھا دے جا کے جوان ودے بیت اللہ شریف دا طواف کرے دا پیے، اپنے پیرا نال اپنے لتاں نال اپنی قدماں نال بڑھڑی اماں بیت اللہ شریف دا طواف نہیں کر سکدی۔ پتر چاہتی ودے موڑھا تے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک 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 دی صدائیں بڑھڑی اماں دی زبان اتے ایویں موڈیاں تے چاہ کے لبیک آکھ دے بڑھڑی اماں کو جوان گھننا ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت عبداللہ ابن عمر بھی ودیان طواف کرے دے بیت اللہ شریف دا، آ گیا جوان سامنے آخر لگا حضرت میری بڑھڑی اماں کو دے تھے بیو موڈھا دے جان کے بیت اللہ دا طواف کرے دا ودا بالکل دیکھ دا بیاں آج تو نہیں بڑی مدت تھی گئی ہے، اے تو میں کو حضرت مسئلہ سمجھاؤ کہ میں اپنی اماں دا کچھ حق ادا کیتے کہ نہیں کیتا، کچھ حق سارا نا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمایا 9 مہینے تونی جوانا اپنی اماں دے پیڑ بھی توری ہیں تے تیری بڑھڑی اماں نے جرے ویلے تو پیڑی جاویں تکلیف نال سا گھدیان، کم کار تا تکلیف نال وکھرا، اٹھنا باونا تکلیف نال وکھرا، ملا پکا کرنا تکلیف نال وکھرا، ٹرنا پھرنا تکلیف نال وکھرا۔ میں ابن عمر اس دی گل نہ پیا کریں دا جرا تکلیف نال تو پیٹی جاویں اماں نے سا گدائی تکلیف نال ہک سا نہیں 9 مہینے تکلیف تک نال سا گھندی رہیے۔ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا یہ ساری زندگی بڑھڑی اماں نو چاہ کے موڑے ہوتے بیت اللہ شریف دا طواف کرائی رکھے، اماں تکلیف نال جرا ہک سا گدائی او ہک سا دا حق بھی ادا نہیں کر سکدا۔ سارا حال ہی کون نہیں رہا۔ ہاں کیڑا کیڑا درد دل بندہ سناوے۔ فلا تقل لهما اف، اف بھی نہیں آکھنا۔ پوری امت دے علماء دا فیصلہ ہی کہ ساری امت دیاں نیکیاں کٹھیاں کرو، لیکن ایک صحابی نو آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس وچ ایمان دی حالت نال جرا ایک منٹ پاونا نصیب تھی گیا، پوری امت دے نیک کمال رل گئے، او ایک منٹ دی شان دا مقابلہ نہیں کر سکدے۔ ایڈا وڈا درجہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت تے مجلس دا۔ ہن خیال کرے آپ صلی اللہ علیہ وسلم دو پیغام آئے، حضرت اویس رحمت اللہ تعالی علیہ دا میں آپ دی خدمت حاضر تھی ہونا چاہنا،
لیکن میری بڑھڑی اما نہ پینا ہے ایک خدمت دی ضرورت ہے کہ کراں آپ صلی اللہ علیہ وسلم جواب بھجوایا اویس اپنی بڑھڑی اما دی خدمت کرے دا ہے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے کولنا آپ صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے حضرت اویس آپ دے صحابی علی فضیلت حاصل کرن تو محروم رہ گئے نا لیکن آمنہ دلال فرمایا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو اے پیارے عمر ایک بندہ سی اویس کرنی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا عمر یہ تیری ملاقات تھی وے اون دے نال اپنے واسطے بھی ساری امت واسطے اس کو دعا منگواویں یہ والدہ دی خدمت دے پچھوں میں آمنہ دلال دی صحبت نو قربان کیتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او علاقے تو آون والے ہر قافلے وچ ون کے پوچھدے ہوندے ہن تواڈے اندر کوئی اویس نام دا بندہ دا کوئی نہیں جی ہکڑی قافلے وچ حضرت اویس دے بیان مدینہ طیبہ والے پاسے حضرت عمر نے ون گولے آپ صلی اللہ علیہ وسلم دے شان دے مطابق حضرت اویس تو اپنے واسطے بھی دعا کروائیے باقی امت واسطے بھی دعا کروائیے اے او فضیلت دے شان صحبت والی پوری امت دی نیکیاں دے بھاری ہے لیکن آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری صحبت بھی رل ونجے لیکن والدہ دی خدمت دا مقابلہ نہیں ہو سکتا مسلمان اماں کو دے کتی بھونک نہیں مارکا سچ بیٹھا تھا قرآن سامنے سنی بیٹھے ہیں ساڑھے ڈیرے اسمیل خان دے اندر 4 بازار رل دن چگلہ سارے قریبے اتنا ایک سراف نے اپنے والد نو چاٹ ماری خیال کرے میں قرآن سامنے رکھی بیٹھا متا کو گپے بازار کٹھا تھی گئے 4 بازار رل دن چوکے سارا چخے کھرے کیتا بھئی نہ مرادہ ہوش کر بیمان خدا تو ڈر رہا ظالمہ ابے کو چاٹ پیا بنے نے ابا رو کے اکھن لگا ایندہ قصور نہیں این جاتے میں اپنے ابے نو چاٹ ماری آئی جی میں بندہ کریں دے ماں پیو نال ایویں اولاد بندے دے اپنے نال کریں دی ہوندی ہے ہاں تاریخ اپنے آپ کو دہراتی ہے زندہ مثال اللہ لا تکن لہما اوف قرآن دا پہلا حق قرآن دے ایمان گھناونا دوجا حق قرآن پاک دی تلاوت کرنا تیجا قرآن پاک دا حق قرآن تے عمل کرنا چوتھا قرآن دا حق غور فکر کرنا قرآن پاک وچ تے پنجواں قرآن دا حق اللہ کریم فرمائیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین میں نو اللہ ہون دی قسم میں اللہ احسان کیتے مومنہ ہوتے انہاں دی جنس وچوں میں شان والا رسول بھیجے مومن بھی انسان آمن والا رسول بھی انسان رسول 4 کام کرے دے پہلا کام یتلو علیہم آیاتہ اللہ دی آیتاں دی تلاوت کرے دے نمبر 2 ویزکیہم انہاں نو پاک کرے دے دلاں نو پاک کرن دی محنت بھی کرے دے تے نمبر 3 ویعلمہم الکتاب انہاں کو اللہ دی کتاب سیکھے دا بھی ہے یہ ہن آیا نے قرآن پاک دا ہور حق یہ ہن کتنا بیان کرن لگا پنجواں قرآن پاک سکھاونا جیڑا قرآن سکھا ہوئے دوجے نو قرآن سکھاوے اے قرآن پاک دا حق سارے ذمہ ہے اللہ راضیوں نے ہی کوندا ہے پڑھ کے سناونا اے اور شے پڑھ کے سناونا ہو رے سکھاونا ہو رے ایک بندہ جو بستریاں دا کام کرے دا ہے تے دوجا کو خالی بہ کے دے دھراوے اے دیکھن لا بندہ کاریگر بنوے سی تیشی اپنے ہاتھ دے اندر چاوے نہیں چلاوے نہیں ہاتھ ہلاوے نہیں خالی دیکھن نال دا بندہ مستری بن سکدا نہیں
جتنے توڑی استاد سکھاوے نہیں. ہوں ذرا مسئلے کو سمجھے. کلو واشربو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود. اللہ کریم فرمائے رمضان شریف دی راتاں وچ، رمضان شریف دا مہینہ ہے، اللہ راضی ہونے چپ کرو، اللہ ہدایت دے تو آکوں بس فوراً چپ کرو ہوئے. توجہ میں دو. رمضان شریف دا مہینہ ہے، رات دے اندر اللہ فرمائے کھا بھی سکتے ہو پی بھی سکتے ہو، تھوڑی اپنی مرضی کھا دے پی دے رہو. رمضان دی راتاں وچ رات وچ کتنے تک حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود، جتنے تونی کالا تے چٹا دھاگا ای دے درمیان نکھیڑا نہ تھی وے، کھا بھی سکتے ہو پی بھی سکتے ہو. یہ آیت قرآن پاک دی. حضرت ادیب نے حاتم رضی اللہ تعالیٰ عنہ اپنے سرہانے دے تلے لوں دھاگے جا رکھن، ایک دھاگا کالا دوجا دھاگا چٹا رکھے نے چاہ. رات دا ٹائم رمضان شریف دا مہینہ، جتنے تونی دوہا دھاگا دے درمیان نکھیڑا نہ تھی وے، کھا بھی سکتے ہو پی بھی سکتے ہو. سارا پاکستان والا ماحول تو ہی نہیں جو لیٹا ہو میں نا اندھارا گوپے ان جتنے دونی دوہاں دھاگا دا نکھیڑا نہ تھی وے، ایک کالے ایک چٹے، کھا بھی سکدا پی بھی سکدا. بات لازے تو بعد دیکھیں تکیہ چاہ کے اجن تک تا نکھیڑا نہیں پیا تھی اندھارا ہوپے. وط لازے بعد تا جو چنگا بھلا چاننا ون تھی ہے، تا پتہ لگے کالا دھاگا اے چٹا دھاگا اے تو بہت سارا چاننا تھی گیا. آئی آپ صلی اللہ علیہ وسلم دے گول حاضر ہو گئے. یہ میں تا اپنے سرہانے دے تلے نو دھاگے جا رکھے ان کالا تے چٹا. اللہ فرمائے جتنے تونی نکھیڑا نہ تھی وے، کھا بھی سکتے ہو پی بھی سکتے. او تا چنگا بھلا چاننا تھیا تاں پتہ لگا ایک کالا دھاگے دے چٹا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا دی نہیں کالے چٹے دھاگے دا ایمانہ نہیں، جو تو سرانے دے تلے لو دھاگے جا رکھے تے دے دارا میں جو کرویلے نکھیڑا تھی دے. کالے تے چٹے دھاگے دا مانا ہے کہ صبح کاذب ختم تھی ونجے تے صبح صادق شروع تھی ون لگے، کھاون پیون بند کر دیو. اللہ راضیوں نے خیال کرو توڑے اسن آلے دے ضرورت ہی مسئلے سمجھاون دی. جیرے لوگاں دا اے دعوے کہ ساگوں قرآن سمجھن واسطے حدیث شریف دی کوئی ضرورت نہیں، انہاں تو پوچھو کیویں قرآن دا مقام سمجھ آسی. سن دے پہ ہو؟ ہاں قرآن پاک آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث شریف تو باہر کیویں سمجھ آسی. ہن لفظ تہین چٹا تے کالا دھاگا تے آپ صلی اللہ علیہ وسلم سمجھائے کہ عیدے تو مراد صبح کاذبے صبح صادقے. نبی سونے سمجھایا تا قرآن پاک دے مقام سمجھ آیا، ایویں سمجھ نہیں آیا. من الفجر تے اے لفظ بعد دے اندر نازل تھے، عیدے تو مراد فجر ہی وے. دوسرا مقام تساں تکڑے بیٹھے ہو تو میں قرآن پاک دی تلاوت کرے نا. آیت قرآن دی نازل ہوئی، اللہ فرمائے والا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون. جڑے اللہ دے رستے تے گردناں کٹا گئے تساں انہاں کو مویا نہیں آکھنا، مردہ نہیں آکھنا، بلکہ شہید جیندے ہن. آیت قرآن دی نازل تھی گئی. اللہ راضی نے خیال کرے
صحابہ دی زبان عربی تے آیت مبارکہ جڑی نازل تھئی اے بھی زبان عربی تے عربی زبان والے صحابہ نو اے شہیداں والی آیا سمجھ نہیں آئی جتنے تو نہیں آمنہ دلال نہیں سمجھایا. تساں سنانے لے کیویں آدھے ہو نبی دی حدیث دی کوئی لوڑ کو نہیں. صحابہ کرام حاضر ہو گئے. اِنَّا سَأَلْنَا عَنْ ذَلِكَ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم. صحابہ کرام کے پوچھے آپ بیان کریں نہ سمجھ کے پوچھے آپ صلی اللہ علیہ وسلم سب کو سمجھ نہیں آئی. اصحاب کفن لیتے آپ قبر کھٹی جنازہ پڑے دفن کیتے شہیداں دے بال یتیم تھی گئے بیویاں بیوہ تھی گئیاں وراثتاں تقسیم تھی گئیاں تے اللہ فرمے دے جی دے ان سب کو سمجھ نہیں آئی. تے تساں اجازت دیو تو میں قرآن پاک دی آیت پڑھا چاہ